علمائے اہل سنت تے عوام اہل سنت دے کول ہے کہ اے حضور پاک دی ذات دی وی خوشی کردے نے تے حضور دی رسالت دی وی خوشی کردے نے۔ دیکھو جی، ایمان دو چیزاں نال بندا ہے۔ ایمان دو چیزاں نال بندا ہے۔ اللہ دی توحید اور میرے نبی دی رسالت نوں منن دا ناں ایمان ہے۔ اگر رب نوں اک اک کہندے رہو لیکن سوہنے نبی نوں رسول برحق نہ منو، خاتم النبیین نہ منو، ایمان کامل نہیں ہوئے گا۔ الحمدللہ، حضور علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک دی خوشی وی اہل سنت دے حصے وچ آئی ہے تے حضور دی رسالت دی خوشی وی اہل سنت دے حصے وچ آئی ہے۔ ذرا میں اینوں سادے لفظاں چ ہور اس طریقے بیان کر دینا واں کہ اسی سرکار دے جمن دی وی خوشی کرنے آں، سرکار دے پاک ولادت دی وی خوشی کرنے آں، اور میرا نبی جیہڑا دین لے کے آئے نے، قرآن لے کے آئے نے، اسلام لے کے آئے نے، کوئی وی حضور دا غلام مسلمان اللہ دے قرآن دے کسے حکم دے اگے منہ نہیں موڑدا۔ او ایہی کہندا ہے، کملی والیا، جو تسی لے کے آئے ہو، او برحق ہے۔ ابو جہل، میرے پاک مدنی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، ابو لہب میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دی خوشی تے کیتی ہے کہ سرکار جمے، محمد کریم پیدا ہو گئے جی، خوشی کرو۔ لیکن جدوں میرے نبی دی رسالت دی واری آئی، ابو لہب نے وی منہ بنایا، ابو جہل نے وی منہ بنایا۔ اور نعوذ باللہ من ذالک، جیہڑے میرے نبی نوں صادق اور امین کہندے سن، او سب توں پہلے منہ پھیر کے پاسے ہو گئے۔ اے تسی کیہڑا دین لے کے آ گئے جے؟ اے کیہڑا تسی قرآن لے کے آ گئے جے؟ معلوم ہوا ابو لہب نوں کافر کہنے آں، ابو جہل نوں کافر کہنے آں۔ کیوں؟ درس دتا جا رہیا مسلماناں نوں۔ مسلمانو، خالی نبی دی ذات دی خوشی کر کے کوئی بندہ مسلمان نہیں ہو سکدا۔ خالی نبی دی رسالت نوں مننا، نبی دی ذات نوں نہ مننا، کوئی مسلمان نہیں ہو سکدا۔ مسلمان اودوں ہی بنے گا جدوں نبی دی ذات دی وی خوشی کردا ہے، نبی دی رسالت دی وی خوشی کردا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، تاجدار ختم ہاتھ کھڑا کر کے ذرا، ہاتھ کھڑا کر کے۔ تاجدار ختم نبوت۔ خوشی کس بات کی آمنہ کے، خوشی کس بات کی؟ سرکار کی آمد، مختار کی آمد، لجپال کی آمد، علماء اہل سنت۔ اک چھوٹی سی بات، صرف اک چھوٹی سی گل کر کے اجازت چاہواں گا، توجہ فرمانا۔ رسالت دی خوشی دا کی مطلب ہے؟ رسالت دی خوشی دا کی مطلب ہے؟ کہ میرے نبی جیہڑا قرآن لے کے آئے نے، اللہ نے سود نوں حرام قرار دتا ہے۔ تے مسلمان حق مندا ہے، کملی والیا، جنوں توں حرام قرار دتا ہے، اسی جائز کر سکدے؟ میرے نبی نے فرمایا شراب حرام، جیہڑا منہ بناوے شراب دے حرام ہون تے، سمجھ نبی دی رسالت دا انکار پیا کردا ہے۔ نماز اللہ نے فرض کیتی ہے، نماز دی گل کرو، جیہڑا منہ بناوے سمجھ رسالت دا انکار پیا کردا ہے۔ میرے پاک مدینے دے تاجدار نے زنا حرام قرار دتا، جیہڑا کسے طریقے جائز قرار دیوے، سمجھ نبی دی رسالت دا انکار کر رہیا ہے۔ لکھاں جھنڈے چا کے کھڑا ہو جاوے، لیکن نبی دے قانون نوں برحق نہ سمجھے، نبی دی رسالت نوں برحق نہ سمجھے، نبی دے لیائے ہوئے قانون نوں سمجھے کہ نافذ العمل نہیں ہو سکدا۔ لکھ جھنڈے چا کے کھڑا ہو جائے۔ سنیو، ہتھ کھڑا کر کے دسو، جنوں نبی دی گل چنگی نہ لگے، او مسلمان ہو سکدا؟ مسلمان وہی ہے جو میرے پاک نبی کے آنے کی بھی خوشی کرے، نبی کے پیغام لانے کی بھی خوشی کرنے والا ہو۔ اور میرے نبی کی ذات کی خوشی کا کیا مطلب؟ سننا ذرا، نبی کی ذات کی خوشی کا کیا مطلب؟ اک بندہ ہر وقت قرآن دا ذکر کرے، نمازاں پڑھو جی، روزے رکھو جی، حج کرو جی، زکوٰۃ کرو جی، تے جدوں گل آ جاوے آمنہ دا لال آ گیا، او لے لے لے، جھنڈے کتھے نے، بتیاں کتھے نے؟ ایویں تسی صبح ساری دیہاڑ لگے پھردے جے ویہلے، کوئی گل اے کرن والی؟ ایہہ کتھے لکھیاں ہوئیاں نے خوشیاں؟ تے فیر مینوں کہن دے، جس نوں پاک نبی دے آون دی خوشی نہیں، اک لت تے کھلو کے تہجد پڑھے ساری رات، بئی میرے نال شریک ہونا چاہندے ہو تے ہو جایا جے۔ اک لت تے تہجد پڑھن والا، نبی دی آمد دی خوشی نوں حرام سمجھن والا مسلمان ہو سکدا؟ تے فیر سنیاں نوں مبارک دینا چاہنے آں اس عقیدے دے اندر کہ الحمدللہ اس مسجد شریف توں لے کے پورے جلوس تک ہر بندہ ایہہ گواہی دیوے گا، اللہ دے فضل و کرم نال اسی نبی دی ذات دی وی خوشی کرنے آں، نبی دی رسالت دی وی خوشی کرنے آں۔ تے فیر ذرا مل کے کہہ لو۔ اج پاک محمد آیا۔ میں کلا کہہ لینا، تسی رہن دو۔ جے کہنا تے فیر ہتھ کھڑا کر کے کہو۔ اج پاک محمد آیا اے، اج پاک۔